بسم اللہ الرحمن الرحیم وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ ماشاءاللہ جنہ مجمع انہی آواز نہیں آئی، حالے دوسری اذان تساں سنی ماشاءاللہ، اور خطبے دا آغاز ہیں، مسجد بھی ساری اللہ تعالیٰ نے بھر دیتی ہے، برآمدہ بھی اور بار تک عوام اس اللہ دا فضل اور رحمت دے، جس اللہ نے فضل اور رحمت کی تھی اس اللہ دے لاڈلے پیغمبر دے درود پاک اینا اچھی پڑھو کہ آسمان والا آسمان تے رب بھی راضی ہو جائے، مدینے والا محمد مصطفیٰ بھی راضی ہو جائے۔ نبی پاک دا نام دوبارہ لانگا اور میں دعا بھی کر رہے ہیں اللہ اس گلشن نو قیامت تک آباد فرمائے۔ ایک جمعے میں سوچ رہا سی جے میں سامنے نظر مارنا مکئی ہوندی، ادھر نظر مارنا پٹھے نے منجی، اللہ میرے سونے اللہ جس جگہ نو تسیں آباد کرو، جنہوں تسیں آباد کرو، کدی اٹھو نہ ادھر نظر مارنا، اے سارا نظر مار کے ویکھنا کی تے جس وقت یہ ساری انشاءاللہ آبادی ہوئے گی پودوں کی بنے، اللہ انہوں قیامت تک آباد فرمائے۔ میں نبی پاک دا نام لانگا تو سا گونج پانی سارے پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔
چونکہ محرم الحرام دا مہینہ شروع ہو گئے جندی آئی 2 تاریخ اور حرمت والے مہینیاں وچوں اے مہینے اندر لڑائی جھگڑا نہیں کرنا بلکہ پورا سال ہی 12 مہینیاں وچ لڑنا جھگڑنا نہیں اور خصوصاً اے مہینے وچ کسے مہینے وچ بھی جھوٹ نہیں بولنا اور انہاں مہینیاں وچ بھی کیونکہ حرمت والے نے اور انہاں دی بڑی عظمت اور شان ہے اور اسلامی سال دا پہلا مہینے اے محرم الحرام اللہ توفیق دے وے روزے رکھیا جائے یوم عاشورہ دے 9-10 محرم یا 10-11 محرم روزے رکھنا میرا اللہ بڑا ثواب دے گا اور انشاءاللہ اللہ گناہ بھی معاف فرمائے گا اس مہینے اندر ایک بہت بڑے آسان پیش آیا ہے کہ نواسہ رسول اور شہزادہ اسلام دا ایک شہزادہ اور سونے پیغمبر دا دل دا ٹکڑا اہل بیت سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ انہوں بڑی بے دردی نال شہید کیتا گئے ہیں اور پہلی تے بات ہے ذرا دل جمین اور تسا میرے والے ویکھنے میں تو آڑے والے ویکھاں گا وہ تو آواز آئے گی شمس الہدا جے ہر جمعے آگے تسی ایک دوسرے نو آپس جے کی ویکھ دے ہو تسی ہارون یاسر نو کیوں ویکھ دے ہو وہ تو انو ویکھی جاندے آپس جے تسی ویکھ دے ہو تے نظر آندے پہ ہو میری آسمان تو تردی رحمت والے بھی ویکھو درود پاک پڑھو سارے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام دی آپ سرکار دے 2 شہزادے جڑے بڑے مشہور و معروف نے حالانکہ نبی پاک دے نواسے نواسیاں ہور بھی ہیں سن لیکن انہاں میرے کل وقت نہیں کہ میں وضاحت اندر جاواں سونے پیغمبر دے نواسے دے نواسیاں ہور بھی ہیں سن حضرت حسن تے حسین دا ایک بھائی محسن بھی برحال او لمبی وضاحت دیں میں انشاءاللہ بڑی اختصار دے نال جڑا اے واقعہ پیش ہے نا سونے پیغمبر دے یار نو بے دردی نال شہید کیتا گئے اے یعنی نبی پاک لاڈلے پیغمبر دے دنیا دے جان تو بعد 52-53 سال بعد تے واقعہ پیش آیا ہے اور بڑی دل جمی نال اللہ اندر رسول دی گل سننا اور دعائیں فرماؤ اللہ نبی پاک دے اہل بیت دے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے سانو حکم ہے اے اہل بیت ہیں کون سانو حکم ہے کہ وقت دے خطیب صاحب جی اللہ جی حکم گناہ دے لاگے نہیں جانا گناہ کو بچ جاؤ وقت دے امام صاحب جی اللہ جی حکم سان گناہ دے لاگے نہیں جانا چاہے کوئی بندہ خانہ کعبہ دا امام خطیب انہوں بھی حکم ہے گناہ کو بچنے گناہ دے لاگے نہیں جانا ایتھے باس نہیں بڑے بڑے اولیاء اللہ نو حکم گناہ دے لاگے نہیں جانا ایتھے باس نہیں اللہ نے صحابہ دی جماعت نو بھی کہیں گناہ دے لاگے نہیں جانا اہل بیت دی واری آئی نبی علیہ السلام دی کار والیاں دی واری آئی سونے پیغمبر دے اہل بیت دی واری آئی تے اللہ نے گناہ نو آکھئے بلکہ اے نہیں آکھیا حسن تو گناہ دے لاگے نہیں جانا حسین گناہ دے لاگے نہیں ہو جانا میرے سونے پیغمبر دی پیاری لخت جگر فاطمہ تو ساں بھی گناہ دے لاگے نہیں جانا اللہ نے نہیں آکھیا اللہ نے آکھیا بھی علی المرتضی میرے شیر تمہیں گناہ دے لاگے نہیں جانا بلکہ اہل بیت دی واری آئی اللہ نے گناہ نو کہہ دیتا ہے گناہ تو میرے پاک محمد دے اہل بیت دے تو لاگے نہیں جانا
یہ شان اہل بیت دی اور قرآن آندہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آجیں بار دکران گونج پانی جائی دیئے سارے پڑھ لو لاڈلے پیغمبر تے سونیاں زبانہ دے نال تو ساؤچی درود پاک پڑھنے اللہ راضی ہو جائے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے اپنی چادر دے تھلے سیدنا علی المرتضی نو بلیا سیدہ فاطمہ نو بلیا حسن تے حسین نو بلیا آپ فرمان دینے میرے اہل بیت نے تسی کہہ دیو سبحان اللہ انہاں وچوں جیندہ میں تذکرہ کرنا جانا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پیار بڑا سی سونے پیغمبر نو اپنے نواسے دینال اوہ دو تریاں والیوں رابطہ نظامی ہیں جن بندے نو پوترے نالوں جڑا دو ترہ ہوندہ ہے نا اے زیادہ پیارا لگ دیں اے رابطہ نظامی ہے نا اللہ پاک نے اپنے پاک پیغمبر نو دو ترے آتا فرمائیں اے ناویچوں ایک دانا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اوہ کون حسین اے جنت دا شہزادہ حسین اوہ کون حسین ایک دن سونے پیغمبر جماعت قرار حسن حضرت حسن تے حسین اے شہزادے موڑیاں تے آئے نا سونے پیغمبر نے اینا شہزادیاں واسطے نا آپ دے دو تریاں واسطے نا سرکار نے سجدہ ہی لمبا کر دیتا اینا لمبا سجدہ صحابہ کہن لگے نا اسا آج تک سرکار نو اسی نماز دی حالت دے اندر نا اینا لمبا سجدہ نہیں کر دیاں ویکھیا اینا لمبا سجدہ ایک صحابیاں دیں اسی ڈر گئے نا یاد نماز دی حالت سرکار دی روئی پرواز ہو گئی ہے نا سجدے دی حالت یا تے روح پرواز ہو گئی ہے تے یا سجدے دی حالت اللہ دا ایمرجنسی کوئی پیغام آگئے یا سجدے دی حالت دے اندر جبریل آگئے اللہ دی طرفوں وہی لے کے آئے ساڑھے دلان چے دو گلائیاں صحابیاں دے آندے سے انتظار کی تانا آندے میں آخر کار میں ڈر دیاں انکار کے سار سائدے وچوں چک کے ویکھیاں میں سرکار والے ویکھاں تے سیں سرکار اینا لمبا سائدہ کیوں پہ کر دیں اے صحابیاں دے جے میں ویکھیاں اوہ جنت دے شہزادے حضرت حسین موڑیاں تے بیٹھے سن حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اے دو میں شہزادے نبی پاک دے موڑیاں تے سن اینا دی خاطر سرکار نے سجدہ ہی لمبا کر دیتا ہے نا اوہ کون اصل تے حسین ذرا میرے والے تک دا جائینا اوہ مدینہ شہر میرے پاک محمد دی مسجد اوہ درود پاک ایک وارا چھلانی چاہی دیئے جناب محمد پڑھ لو راج کے پڑھ لو اللہ راج کے رزق حلال دے گا راج کے پڑھ لو اللہ راج کے عزتاں دے گا اوہ پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنے منبر تے کھڑیاں نا جمعہ دا خطبہ ارشاد فرما رہے سن او صحابہ کی نشان والے آج شمس
خدا دے اندر اے کھڑیاں خاص تو آن والا اے تواڈے سامنے میرے کول تے علم بھی نہیں ہو میرے کول تے عمل بھی نہیں علم بھی نہیں تے عمل بھی نہیں اور مینوں تے ککھ شاید نہیں ہو پتا اے تے مینوں تے پتا ہے ذالک فضل اللہ ذالک فضل اللہ یوتی من یشاء اللہ دا فضل اون دی رحمت جندے تے مرضی کر دینا اللہ دی رحمت اوے میرے آن تو پہلا اے ممبر تے بیل تو پہلا تسی آکے انتظار کر دیو اوے مسجد پری جان دی انتظار کر دیو اوے صدقے جاواں او صحابہ دی کنی شان جڑے میرے پاک محمد دا انتظار کر دے سن درود باو پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار خطبہ ارشاد فرما رہے سن حضرت حسن تے حسین اے تمہیں شہزادے اینا لمبے لمبے چولے پائے سن لمبے لمبے کرتے پائے سن اینا دے پیراں وچ او کرتے اڑ دے آ رہے سن کدی حسن ڈگ پیندے نے کدی حسین ڈگ پیندے نے رضی اللہ تعالیٰ عنہما اور شام کوٹیاں اونا دی شان کی دسام اونا دی عظمت کون بیان کر سکتا ہے نا اور جنہ دی خاطر میرے پاک محمد نے ممبری چھڑ دی تزیم اور جنہ دی خاطر سرکار نے اور خطبہ چھڑ دیتا نا سرکار ممبر دو تھلے اتر آئے نا اپنے نواسیاں والے ٹور پینا جا کے سرکار نے بسم اللہ پڑھ کے چکے دل نہ لایا لیا کے مسلح تے بٹھا دیتا سرکار ممبر تے چڑھ کے کہن لگے صدق اللہ صدق اللہ اوہ میرے یارو اعتراض نہیں کرنا صدق اللہ صدق اللہ انما اموالکم واولادکم فتنہ اللہ نے قرآن چے سچ کہہ دیتا ہے نا میں تواڈیاں اولاداں اے تواڈیاں اولاداں اے مال آزمائش بنا دیتا ہے نا اے میری اولاد یعنی سرکار نے اولاد آکھی ہے صدق اللہ انما اموالکم واولادکم فتنہ اللہ نے تواڈیاں اولاداں تے مال آزمائش بنا دیتا ہے نا اوے کون حسن تے حسین اوے مدینہ شہر اللہ جنہیں آئے نے چھیتی چھیتی مدینہ بخا دے اللہ بیت اللہ بخا دے اچھی آمین کہہ چھڑو جنہیں اوستوں بھی چھیتی جانا ہے ایک باری پھر آمین کہہ چھڑو اللہ تونوں سب نو مدینے چھیتی آمین کہہ چھڑو حضرت اوے کون حسین ہے اوے کون حسن ہے کون حسین ہے میرے پاک محمد اوے درود پاک دی آواز آ جائے ایک باری سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آنکھیں میرے والے تک نہ ایک دن سرکار نہ اپنے شہزادیاں حسن تے حسین نو چکے آئے نا اند کر کے سرکار کدی حسن دا متھا سنگ دے پینے کدی حسین دا رخسار سنگ دے پینے کدی حسین دے ہاتھ پہ سنگ دے صحابہ کیا سونے اے گل سمجھ نہیں آ رہی نا سونے نبی جن آسان لوگاں نو ویکھے لوگ اپنی اولاداں دا اے منہ متھا چم دینے او شام کوٹیاں اپنی اولاد دا منہ متھا چمیا کر اپنی دھیاں دا منہ متھا چمیا کر اپنے پتراں دا نواسیاں دا دوتریاں دا منہ متھا چمیا کر سونے پیغمبر آکھیں او جن نے اولاد دا منہ نہیں چمنا اپنی اولاد دا منہ متھا نہیں چمدا میں دسی جانا او میرا امتی نہیں تے میں نبی نہیں او میرے والوں
گلوں فارغ جن دے دل چ اولاد دا پیار نہیں اولاد دا منہ متھا نہیں چومدا میرا امتی نہیں تے میں نبی نہیں اپنی اولاد دا منہ متھا چومیا کر سرکار نے چومن دے نال نال انہاں نوں سونگیا سیاپا کہن لگے آندنے سونیا لوکی اولاد دا منہ متھا چوم دے اے سونگ دے کیوں پہ جے او شام کوٹیاں سن لو تیان نال سرکار دیاں اکھاں جے پانی آگنا آ فرمان لگے میرے صحابیوں سن لو اصل جے گالے جبریل آکے منو ہونے دس گیا جبریل مدینے دی ترتی دے جبریل آکے دس گیا انہیں آگیا سونے اے تو آڈے شہزاد حسن تے حسین اے تو انوی پیارے نہیں بلکہ آسمان والے رب نوی انہیں پیارے لگے نے اللہ دا سونے میں جنت پھول بنا دیتے نے جن نے زمین تے مدینے تے جنت دا پھول ویکھنا ہوئے حسن تے حسین نو ویکھ لے آ فرمان لگے اوے میرے صحابیوں اے جنت دے پھول نے تے میں پھولاں دی خوشبو لے رہا ہوں او واسد کے جاؤں اہل بیت تہاڈی شان دے کے آ کہنے اہل بیت جے سونے دی تی دیواری آئی جے حسنین دی پیاری امی سیدہ فاطمہ دیواری آئی نا اللہ کیا سونیا تو آڈی تینوں جنتیاں عورتاں دی سردار بنا دیتے او جنتیاں عورتاں دی سردار اے جنت پھول بھی نے تے جنت نوجواناں دے بھی سردار نے اینا پیارے میرے پاک محمد نو صلی اللہ علیہ وسلم اور سن لو تیان دینال سرکار ایک دن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نیتوں بیدار ہوئے سرکار نیتوں بیدار ہوئے سونے پیغمبر پریشان نے تے ساڑھی ماں نے پوچھیا انہیں آکیا سونے خیر تے ہے آج نیتوں بیدار ہوئیم رو لگ پیو پریشانوں آ فرمان لگے سن لو میں نو اللہ نے دس دیتا ہے نا کہ میرے شہزاد حسین نو شہید کیتا جائے گا شہادت دی خبر سرکار پہلو ہی دے گئے سن آپ دی زندگی میرے تو بعد میرے حسین نو شہید کیتا جائے گا اللہ کیوں بھی میرے پاک محمد دی زبان جو نکلی گل پوری اللہ کر دے کہ نہیں سونے پیغمبر جی میں اود پاڑتے پیر رکھے اود پاڑ میں ہلیا سرکار نے اڈی ماری پیر دی اوہ اود پاڑ میں شوخیاں نہ مخا تینوں پتہ نہیں آئی تیرے سینے تے کندہ پیر ایک صدیق دو شہید نے ایک اللہ دا نبی یعنی ایک سرکار سن یار غار سن فاروق اعظم سن اور حضرت حسین اور حضرت عثمان سن سونے پیغمبر آکھیا اود پاڑے میں شوخیاں نام خواہ اڈی مار کی آکھیا اس بت یا اود ٹھہر جا تیرے سینے تے دو شہیدان دا پیر ایک صدیق دا پیر ایک اللہ دے آخری پیغمبر محمد مصطفیٰ دا پیر کیوں بھی فاروق اعظم شہید ہوئے کہ نا انہوں نے تو فخر ہی بڑا زی یہ تو دعا منگی نا اللہم رزقنی شہادتاً فی سبیلی کا واپس آئے تھے ساتھی کہنے لگے سامنے مدینہ پاک آیا ای مدینہ پانو ویکھیا بڑی بے تابینال اللہ تو انہوں بھی بخائے اولی جی آمین آکھے مطلب قبول نہ ہو جائے اور اولی آکھو یار مطلب کہ تھوڑی چھیتی نہ کہتی اچھی آکھو آمین آئیں وے کہنا مدینہ پاک والے دیواراں والے کنداں والے روپ ہے
جڑے ساتھی نال سن کہنے لگے امیر المومنین کوئی چٹھی خط پیغام بھی نہیں آیا، ٹیلی فون تے نہیں سن، کوئی بندہ بھی نہیں ملیا تے ایویں ویکھ کے رو کیوں پیا جی؟ کہنے لگے ایڈی وڈی دعا تے مانگایا، اللہم ارزقنی شہادتن فی سبیلک، اللہ اے مدینے جے موت آوے تے شہادت دی، چلو مرنا تے برحق کے جڑی شہادت دی گل کیتی نا مدینے دعا تے کر آیا، جے سامنے مدینے دیاں کنداں ویکھیاں نے تے رک گیاں تے اللہ نو ویکھ کے اللہ والے آنا پہ اللہ مینوں شہادت دی موت کیویں آئے گی؟ کوئی ایسا ماں نے جمیا نہیں جڑا عمر تے ہاتھ چک سکے۔ حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ کنہ اپنے آپ تے ایمان سی کہ اللہ نے عمر ہی بنائے، کہو رضی اللہ تعالیٰ۔ اینا عمر دلیر آندہ کوئی ماں نے جمیا نہیں، حال زمین دی دھرتی تے جو سرکار دی مراد والے ہاتھ چکے تاروں بیاں کی بنے گا؟ اللہ بولو حالات بنے کے نام، ہاتھ چکن والے ہاتھ چکیا کے نام، شہید کیتا گیا کے نام، ایتھوں پتہ لگتا ہے حالات اللہ آپ ہی بنا دیتا ہے۔ عشاء دی نماز پیچھے پڑھن والے صبح دی نہیں پڑھ دے، حضرت صاحب مولوی صاحب نو آپ دے آتے بڑا فخر ہوندہ ہے، میرا منو اتھو کوئی نہیں ہلا سکتا، فلاں میرے نال نے فلاں میرے نال نے، لیکن صبح دی نماز پیچھے پڑھن تو پہلا مولوی صاحب دی چھٹی ہوندی۔ حالات اللہ بناندہ سرکار دی دعا سے شہید ہوں گے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 60 ہجری تے اندر حضرت عامر معاویہ فوت ہوئے نا رضی اللہ تعالیٰ عنہ، بولو عامر معاویہ دینا دیں سارے کو رضی اللہ تعالیٰ عنہ ایک مخصوص طبقہ اینا دے سینیاں ویچے حضرت معاویہ دانا ایویں وجد ہے جویں شیطان نو لا حول ولا قوت وجد ہے۔ تو سی سارے کہو حضرت عامر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، اوے معاویہ بھی جن دیئے، ابو سفیان بھی جن دیئے، حسن تے حسین بھی جن دیئے، سونے سن لو تے آندے نال حضرت عامر معاویہ بیمار ہوئے، ساتھی کہن لگے معاویہ اپنی زندگی دے اندر اپنا نائب اپنی تھان تے حکمران بنائی جاؤ۔ حضرت عامر معاویہ نے آپ دے بیٹے یزید نو حکمران بنا دیتا، فوت ہو گنا ٹائم لگتا گیا، اے یزید نے انہیں پیغام بھیجیا کہ میرے حالت بیعت کر لو، لوگاں نے بیعت کر لینا، پر اس ٹائم 5 ہستیاں ایسیاں سن، سن لو تیان دے نال 5 ایسیاں شخصیتیاں سن، ایسیاں شخصیتاں ایسیاں ہستیاں ہونا کیا مرد سکنے آن، پر وقت ظالم حکمران دے حالت بیعت نہیں کر سکتے نا۔ کون اینا وچوں ایک حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، ایک حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، ایک حضرت عبداللہ بن زبیر نے، ایک حضرت عبداللہ بن عمر نے، اور 5واں بندہ حضرت عبدالرحمن بن ابی بکر۔ اینا کیا اسی یزید ہاتھے نہیں بیعت کرانگے، بہرحال وقت لنگدا گیا نا، ٹائم لنگدا گیا، ایسے حالات خراب ہوندے گئے نا، حضرت امام حسین نے مدینہ نو الوداع کہہ دیتا نا، مکہ مکرمہ نا، ساتھی آکھیا حسین بار بار تینوں پیغام آ رہے، حسین یزید بار بار آکھی جاندے، اے یزید آندے حسین میرے ہاتھ
حد بیعت کر لینا۔ حضرت حسین نو لوگ کہن لگے حسین مکہ مکرمہ چلا جا، مکہ دی دھرتی تے چلا جا، کیونکہ اوتھے بیت اللہ شریف اوتھے کوئی ماں دلال تیرے تے حملہ نہیں کرے گا۔ جے حالات خراب بھی ہوئے نا، بیت اللہ دی حرمت کہ خانہ کعبہ دی حد اندر حرم دی حد چینا کوئی بھی تلوار نہیں اٹھاندا۔ حضرت امام حسین سواری تے بہ کے مکہ مکرمہ گئے نا، اللہ سانو مدینے تو مکہ دا سفر نصیب فرما دے۔ جنہیں جنہیں سفر کرنے کہہ دیو آمین۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسین مکہ پاک آئے، آخر کار وہ بھی ٹائم آئے نا، حضرت حسین دے کول ایک کوفے وچوں بار بار خط بیان دے، ایک اوسر ٹائم ایک کوفے دا گورنر نبی پاک دا صحابی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ اے بار بار خطا رہنے حسین تسی کوفے آ جاؤنا، اسی تواڈے نالم اسی تیرے ہاتھ بیعت کرنی تیارم۔ ایک خط آیا، دو خط آئے نا، کر دیاں اوے 12,000 خط آیا یا 11,000 خط آیا۔ حضرت امام حسین نے اپنے ساتھی بلائے نا، مشورہ کی تانا ہون کی کرنا چاہی دیں، وچوں ساتھی کہن لگے اوے حسین حالات دا پتہ نہیں ہو، پہلے آپ نہ جائیے، پہلے اپنا کوئی بندہ کلو نا حالات دا جائزہ لے کے آئے۔ حضرت امام حسین نے اپنے چاچے دا پتر مسلم بن عقیل نو آکھیا اوے مسلم بن عقیل جا کوفے دا جائزہ تے لے کے آنا۔ امام مسلم آئے نا، کوفے دی دھرتی تے آئے نا، اور سن لو تیان دے نال لوکی جفیاں پاندے بیرے، اور نبی دے آپ سرکار دے آپ دی آل دا ساتھی آگئے، نبی پاک دا رشتہ دار آگئے، لوگ جفیاں پہ پاندے، انہا حد تے بیعت کی تھی، 18,000 بندے نے بیعت کی تھی نا، اور سن لو تیان نال، اور سن لو ایک تے اور بھی گل سن لو، اور زیادہ جفیاں پان والے اور کدی سجن نہ سمجھی سونے، اور زیادہ موڑیاں تے چکن والے اے موڑیاں تے چکنا بھی جان دینے، تھلے سٹنا بھی جان دے، جویں حضرت یوسف علیہ السلام دے پرام اینا موڑیاں تے چکیاں، اور جنہیں بہتا چکیا سینا انہیں بہتا چک کے صرف پنے زمین دے سٹیا۔ حضرت یوسف علیہ السلام نو اس واسطے ہر موڑیاں تے چکن والا سجن تے یار نہیں ہوندا۔ متاں کتے پلے کھجے رہ جائیں فلانا بڑا مخلص حضرت صاحب اللہ قلیل، خیر سارے دا برابر نہیں نا، لیکن زیادہ جندے مون دے بین اون دے، کندے کول بیٹھے نے اون دے، شاباش میرے کول آئے تھے میریاں تعریف، عمران صاحب دے گلے، انہاں کول جان گئے تھے میرے گلے، ادھر جان گئے تھے ادھر جفیاں، ادھر گلے منافق، اور سونے اینج نہیں کسے دا بھی گلا نہ کریا کرو، کوئی جماعت دا چھوٹا بھی خطیب ہے، کسے پنڈ دا، کسے کوڑ دا، کسے چھوٹی مسجد دا، اللہ دے کردہ امام خطیب ہے، ان دا بھی احترام فرض ہے، بلکہ فرض تو بھی فرض ہے، ان دا احترام قرآن دا احترام ہے، نبی پاک دے فرمان دا احترام ہے۔ کیوں؟ ان دے سینے چے اللہ دا قرآن ہے، مسجد چھوٹی ہے پر سینے چے قرآن تے بڑھا ہے نا، مسجد چھوٹی ہے ان دے سینے چے نبی پاک دا فرمان تے بڑھا ہے۔ خط اینا جفیاں پائیاں بیعت کی تھی، کہن لگے مسلم بن عقیل اسی توڑا انتظار پہ کر دے ساں، ساڑیاں اکھاں توڑا راہ پیاں تک دیاں ساں،
مسلم بن عقیل دیاں بیعتاں ہو رہیاں نے یزید نو کسی نے پیغام کر لیا یزید کوفے دی دھرتی پلٹا مار گئی ہوں جے حالات سنبھال سکنے تے سنبھال لے انہیں چھیتی نال دنیا دا ظالم او کمینہ انسان اے شمر ابن زیاد نو فوری طور تے کوفے دا گورنر بھیج دیتا نا سونے دے یار حضرت نعمان بن بشیر نو انہیں معزول کر دیتا اے ابن زیاد انج کر کے مڑاسا مار کے آیا ڈاکو بن کے آیا کوفے شہر اندر لوگاں نے سوچیا مسلم بن عقیل نے خط لکھ دیتے حسین میں دیتے ہیں تے حیران لوگی تے اپنا بڑا حیا کر دے بینے نبی دی آل دا انتظار پہ کر دینے کوفے والے ساڑھے تھلے دل و شان لی تیار نے اکھاں انتظار پیاں کر دیاں نے حسین ہن چھیتی نال کوفے آ جاؤں ایک خط لجان والا ہن خط لے کے کوفے دی دھرتی تو نکل چکے ہیں 2-4 دن لنگے سن لو تیان نال ادھروں یزید بیمان نے ابن زیاد نو انج کر کے بھیجیا ابن زیاد نو انہیں گورنر بنا دیتا کوفے شہر دا ابن زیاد ڈاکو مڑا سا مار کے آیا کوفے دی مرکزی مسیح دے اندر انج کر کے آیا نا دے سٹے مسیح تے آیا لوگاں نے نعرہ چل ماریا میرے پاک محمد دی آل زندہ باد حسن حسین زندہ باد شر خدا زندہ باد لوگاں نے سوچیا امام حسین آگانے رضی اللہ تعالیٰ عنہ پر پتہ نہیں اے معاملات کچھ ہو رہی ہے ابن زیاد نے ان کر کے اپنے چہرے تو کپڑا پیچھے ہٹایا لوگ کی ڈر گئے اے تے ابن زیاد امام حسین ابن زیاد آندے ان سن لو تیان نال اے کوفیوں جرا جاندے کہ منو کرسیاں مل جان منو شانہ مل جان او محمد دی آل دے خلاف ہو جائے میرا ساتھی بن جائیں ورنہ سزاواں بڑیاں دیاں گا ایسے حالات پلٹا مارے ہم اے جفیاں پان والے 18,000 مسلم بن عقیل دے ہاتھ تے ہاتھ رکھ کے مرن دے وعدے کرن والے اے سارے پیچھے ہٹ دے گئے نا سارے پیچھے ہٹ دے گئے زور دی نماز پڑھائی اے پیچھے 18,000 عصر دی نماز پڑھائی پیچھے 10-12,000 رہ گیا شام دی نماز پڑھائی پیچھے 5-6,000 عشاء دی نماز پڑھائی پیچھے 2-3,000 فجر دی نماز پڑھائی ان کلے رہ گئے مسلم بن عقیل سارے بے وفائی کر گئے ایک کوفی لائیوں بھی چھڑ کے چلے گئے نا میرے سونے نبی دا یار مسلم بن عقیل ایک سونے دا یار یعنی ایک ہانی نا دا بندہ اندہ نا ہانی اندے کرے چلے گئے نا اور سن لو تیان دے نال اندے کرے رہن لگ پہ او تو حالات نے خراب ہوئے اے سونے دے یار مسلم بن عقیل نے 18,000 لے آؤں آپ دے نال دے بندے لینا آؤ میں نال کل تے کر لو ایک دفعہ میرے نال تے چلو اے سارے نال آئے ابن زیاد اپنے ساتھیاں نو کہن لگا کوفے دے سرداروں سن لو اے چھت چڑھ کے اعلان کر دیو کوئی بندہ بھی اندہ ساتھ نہ دیں ورنہ میں مار دیاں گا اے سارے نال آئے پیچھے ہٹ گئے اے نس گئے پج گئے کوفی لائیو بھی مسلم بن عقیل کلے بیچارے رہ گئے ہن کر کے کوفے دے بازاراں چے پھر دے بینے اینا کوفیاں بڑی پیاس لگیے بڑی بھوک بھی لگیے اور پانی پلانا تے بڑی دور دی گل اینا آپ دے دروازے
دروازے بھی بند کر لے متا اتھوں لنگدا نظر بھی نہ مارے مسلم بن عاقل ایک مکان دا دروازہ کھڑکایا اندروں ایک اللہ والی بولی آکھیا کون ہے آکھیا اماں جی میں پاک محمد دی آل وچوں میں حضرت حسین دے چاچے دا پتر اماں جی میں مسلم بن عاقل اسیں پاک محمد دے خاندان وچوں اماں جی ہو سکتا ہی تے پانی دا گھٹ پلا دے اماں نے سنیا مسلم بن عاقل دے منہ وچوں اے پاک محمد دی آل اے سرکار دے خاندان وچوں امام حسین دے چاچے دا پتر اماں نوں چا چڑھ گئے انہیں دروازہ کھولیا آکھیا نہیں اماں ہو سکتا ہی تے پنامی دے چھڑ اماں نے کمرے چلٹا دیتا اماں دا پتر باہر آیا انہیں ویکھیا اماں پانی لے کے آؤ کمرے چے جاندی روٹی لے کے جاندی آندے امی بار بار ادھر جانی خیر تے ہے اماں دس دی نہیں پئی آپ ہی چلا گیا ماں بھی نال ٹر پئی ماں کہہ لگی پتر اپنے مقدر جاگ پہ اوے پتر نصیب اپنے جاگ پہ اوے پتر اپنے گھر چل کے پاک محمد دی آل وچوں مسلم بن عاقل آ گئی انہیں ویکھیا اینا راضی ہویا آندہ نہیں اماں اللہ دی قسم واقعہ تانے اپنے مقدر جاگ پہ پرے پیمان اتوں ہور سی وچوں ہور سی آندہ امی واقعہ تانے اپا نصیباں والے ہم اے دوڑ کے جاندہ جا کے ابن زیاد شمر نواندہ ابن زیاد چھیتی نالی بندے کال دے او شکار لب گیا اس ساڑھے کارویچ انہیں آکھیا او داوی دیاں گا انعام دیاں گا انعام دے لالچ آکیں انہیں 70 بندیاں دا کافلہ بھیجے ہم 70 بندے آئیں انہیں آکھیا اممہ دے مکان ان کر کے کیرا پالے آنا اور سن لو مسلم بن عاقل اے مکان میں چون باہر آئیں ایک بیمان کوفی آندہ مسلم بن عاقل اپنیاں پاما کھلیاں کر کے سانوں گرفتاری دعا دیں مسلم بن عاقل آندہ اوے کوفیو سن لو میں کلا ضرور میں تنہا ضرور پر ساڑیاں رگاں چے خون کڑے اسی پاک محمد دی آل وچوں اسی نہ چک سکنے نہ اسی گرفتاریاں دے سکنے مرتے سکنے ایک بیمان نے انج کر کے تلوار ماری مسلم بن عاقل دے بول کٹے آگیا اینا ظالمہ نے کرا پاکیں اینا گرفتار کر لیا ایک قیدی بنا کے ابن زیاد دربار چلے آندہ میرے سونے دا یار آندہ منو کوٹو پانی پلا دیو پیاس بڑی لگی اینا پانی دا پیالہ پیش کی تانا اے بول وچوں اے منہ وچوں اینے خون دے فوارے چل دے پیسن مسلم بن عاقل دم او سارا پیالہ خون لالو پر آگیا پانی پین دے دل نہیں کردہ پیا ابن زیاد آندہ اوے مسلم تیری کوئی آخری خواہش ہوئے مسلم بن عاقل کہن لگے ایک منو خط لکھ لین دے میں حضرت حسین منع کرنا جانا حسین کوفے نہ آئی حسین کوفے نہ پہنچیں ادھروں امام حسین 8 ذوالحجہ دا دن اور لوکی احرام پاکے لوکی عرفات دے میدان چیارنے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ادھروں حضرت حسین اس واری تے بیکیں مکہ پاک دے وچوں ان کر کے کوفے والے اینا دی سواری اینا دے کوڑے کوفے والے روح کی تانا عبداللہ بن عباس اگے آگئے سواری دے اگے آگے کہن لگے اوہ حسین نہ جائیں حسین کوفے نہ جائیں حسین ایک کوفے والے ہم اینا تیرے باپ علیوں رمضان دے مہینے جم فجر دی نماز پڑھ دیاں جان دیاں رات شہید کیتے
انہاں تے اعتبار نہ کری حسین نہ جائیں امام حسین کہن لگے میں ضرور جاواں گا میں لازمن جانا اے 12,000 خط میرے کولیں اوتھے جانا جانا سونے دا یار عبداللہ بن عباس آندہ حسین جے منو پتہ لگ جائے نا جے میں سواری دیا کہ لمحہ پہ جاؤں تسی نہ جاؤ گے حسین میں گھوڑے دیا کہ لمحہ پہن لی بھی تیار امام حسین کہن لگے نہیں روکو نا علی دا پتر کوفے ضرور جائے مسلم بن عقیل نو تھوڑا جا ٹائم ملیا خط لکھیا پیغام کر لیا حسین کوفی بدل گئی نہ کوفے آنا اے آندہ ابن زیاد شمر آندہ بنو لے جو چھت لجا کے نا انہوں آکھا جے کہ یزید دے ہاتھ بیعت کر جی اے من جائے ٹھیک ورنہ اوتھو تلوار مار کے تون لانا تے تون تھلے ڈگ دیا ساتھی لے گا کہنے لگے ہاں مسلم بن عقیل بیعت کرنا یزید دی انہیں کہا چل بیعت دیا پترہ انہیں کہا لا تونا سونے پیغمبر دی آلک دی چک نہیں سکتی انہیں تون لا دی اللہ ادھر امام حسین مکیوں نکل پیسن راج جنہ ایک شاعر سی بہت بڑا شاعر کندہ ناسی مرزوق اے ملیا امام حسین نو کہنے لگا حسین کوفے نہ جائے بڑے حالات خراب ہو امام حسین نے تیان نہ کیتا ہمیں لگے آئے پیغام آیا قاصد آیا جیسا ٹائم مقام میں جیسا ٹائم سلابیہ دے مقام تے آئے بندہ خط پڑھا آندہ حسین اے خط پڑھ لو نال پیغام دن آندہ حضرت اے توڑے چاچے دے پتر داخری خالتی اوندہ خالتی پیغام کوفے نانا میں اکھی وے کے آیا توڑے چاچے دے پتر اونا بڑی بے دردی نال شہید کر دیتا ہی مسلم بن عقیل کوفے نا جانا امام حسین نے 70 بندیاں دا کافلے روک کے آکھیا ہاں بھئی کافلے والیوں کیویں کرنے اگاں جانا چاہی دے کہ نہیں میرے برا مسلم بن عقیل شہید کیتا گئے مسلم بن عقیل دے برا اگے بڑے کہن لگے حسین اوہ علی دے پتر حسین توڑی تے ساڑی آل تے کیے ساڑا خون دے کیے اوہ حسین سن لو جے ساڑے پرانوں کوفیاں شہید کیتے اسی پیشہ نہیں جاواں گے اسی ضرور جاواں گے اپنے پرادہ بدلہ لین لی تو سان جانا تے پیشہ چلے جاؤں اسی کوفے دی ترتی تے جاؤں گے اسی نہیں موڑ کے جا سکتے ساڑا پرا ہونا شہید کر دیتے اساں تے کوفے جانا ہی جانا امام حسین کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین کہن لگے پھر حسین ابن علی بھی کوفے جائے گا کوفے دی تردیتے 2 محرم جمیں آج محرم دی 2 تاریخ اے میں حضرت حسین دا گھوڑا 2 محرم الحرام والے دن کربلا دے میدان چے حضرت حسین دے گھوڑے نے پیر رکھیا ادھروں ابن زیاد نے 1000 دا لشکر اینا دا کمانڈر اوندہ ایک اونے انہوں کھلیا انہوں آکھیا جا سامنے امام حسین آجان پشامی نہیں جان دینا کربلا دے میدان چلے آنا انہیں عمر بن سعد دی قیادت اندر عمر بن سعد نو سپا سلار بنا کے انہیں 4000 بندہ ہور کلیا 1000 پہلے کلیا 4000 بعد
تے بھیجیا اوے میرے والے ویکھو اے سپاہ سالار دا گھوڑا انج کر کے امام حسین دا گھوڑا ادھروں آ رہے ہیں ادھروں ابن زیاد دی سپاہیاں دے سپاہ سالار دا گھوڑا ادھروں آ رہے ہیں انج کر کے آمنا سامنا ہویا اینا دوواں سرداراں دا آمنا سامنا ہویا انج کر کے امام حسین نے اپنے گھوڑے دی لگام انج کر کے ہلائی اس گھوڑے نے ہوتا بیکھیا انہیں بھی لگام ہلائی دوواں گھوڑیاں دی آپس اندر ان کر کے مون لگن ایمیں لگن دیئے ہونے اکھاں جی اکھاں پہ گئیاں نے ہونے کام ہونے میدان جہاد والا بن جائے گا سن لو تیان دے نال پر حالات کنٹرول ہوندا گیا نا امام حسین نے بیکھیا ہون تے کوفی بدل دے پہنے امام حسین نے ان کر کے خاطب خادیتے اور کوفیو توڑے خات نے کہن لگے ہاں ساڑے خات نے امام حسین کہن لگے اے 5000 دا لشکر کی در آیا ہے کہن لگے حسین اسی تاں واسطے آئے ہم سانو کلیا گیا ہے حسین واپس بھی نہ جائے حسین یاد آگے یزید ہاتھ بیعت کرے ورنہ سی لڑائی کرانگے اسی تینوں مارانگے امام حسین کہن لگے اے کوفیو سن لو عمر بن سعد سن لے عمر بن سعد سن لے تو 4-5 دا لشکر لے کے کھڑے ہیں ادھر پاک محمد دا نواسا علی دا پتر میدان تے کھڑے سمل کے آئیں میرے ایسے میرے قافلے والے سمل کے پیر رکھیں آندہ حسین آندہ جا بیعت کر آنکھیانا میں دنیا دے ظالم دے سامنے بیعت نہیں کر سکتا کیونکہ پاک محمد دی عالم آکھیا حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین کہن لگے اوے کوفیوں ایویں کرو منو بارڈر تے جا لین دیو کہن لگے نانا اساں بارڈر تے نہیں جان دینا امام حسین کہن لگے جی حالات میں نے اپنے ساتھی لے کے پیشہ مڑ جانا او کہن لگے حسین نانا اساں پیشہ نہیں جان دینا ہاں چاندے کیو کہن لگے حسین اپنے ہتھیار سوٹ دیو ہتھیار سوٹ کے باواں کھلیاں کرو اسے گرفتاریاں کرنا جانے امام حسین کہن لگے اوے کوفیو سن لو اے علی دا پتر علی دے شیر دا پتر علی شیر دا پتر میدان اندر اوے تلوار کی میں سلٹے اوے تسی نہیں جان دے میں کندہ پترام اوے جنہیں مرحب نوڑا دیتے اوے جنہیں عمر بن عبد ود ورگے اوے بڑے بڑے بہادر دیکھ دیتے میں اوندہ پترام جنہیں ٹھوٹا مار کے اوے خیبر دا قلعہ اڑا دیتے اوے میں حسین ابن علیم ہتھیار کی میں سلٹا کہن لگے حسین مقابل واسطے تیار ہو جاؤں امام حسین کہن لگے آکھیا میں نو ٹائم دیو میں مشورہ کر لاؤں امام حسین اوے سن لو تیان دے نال اوے نو محرم الحرام رات دیاں طریقیاں ایک دیوہ بلدہ پہ امام حسین نے اپنے خیمے بیچوں ان کر کے دیوے نو پھوک مار کے او دیوہ بجا دیتا نا امام حسین کہن لگے اوے نبی پاک دے ساتھیوں حسین آگیا ہے حسین واپس نہیں جائے گا ہون لڑنا پینا ہے مقابلہ کرنا پینا ہے اے میں دیوہ تاں بجا دیتا ہے جی توڑے وچوں کوئی بندہ واپس جانا چاندہ تے چلا جائے منوں چھڑ جائے نا میں دیوہ تاں بجا دیتا ہے مطا میری اکھاں دی شرم کر دیاں اٹھو نا تاں باہر نہ جاؤ ہنڈرا کر دیتا ہے دیوہ بجا دیتا ہے چلے جاؤ امام حسین نے ایک گھنٹے تو بعد دیوہ دوبارہ بالے 70 سارے ہی کھڑے سن سارے ہی بیٹھے سن آکھیا حسین اسی بکیوں آئی بھی تیرے نالا حسین جے واپس مڑ کے نبی پاک دے شہر
مدینے جا سکے نال ہی جاواں گے حسین جے نا سہی تے جنت چ کٹھے ہی جاواں گے حسین نہیں ہو سکدا اسی چھڈ جائیے ساڈیاں رگاں چ سونیا حسین ایسا وفا والا خون ہے اسی چھڈ کے نہیں جاں گے انہاں ظالماں ان کر کے حملہ کیتا ایک سونے دا یار ہاشمی اگے بڑھیا ایک کوفی اگے آندا اونے وار کیتا اور سونے دے یار ہاشمی ان کر کے جھٹکا دے کے ایندی لتاں اڑا دتیاں ایندی تون لا دتی نا انہیں سونے دے یار بار بار جو بھی ظالم اگے کوفی آندا ماری جاندے کوفے دے اینا کوفیاں دی فوج وچوں ایک بندہ بول پیندا آندا جویں لڑدے پیو اے 70 نے پر 70 ساڈا 5000 ہی مار دین گے جویں لڑدے پیو علی دا پتر کون سامنے لڑ سکتا ہے کلا کلا آگے جی میں مقابلہ کر دے پیوں سارے مروا بوگے کمیں کریے آندہ یک دم سارے حملہ کرو 70 دے 70 کے لو انہوں مار چھڑو انہاں ظالمان حملہ کیتا حضرت حسن دا پتر جندانا عبداللہ اپنے چاچو دے آگے آیا کہ میرے چاچو والے تیر ناوے آخر تے خون نے جوش مارے انہی کے دفعہ تابڑ طور حملے کر دیتے حضرت حسن دا بیٹا عبداللہ آگے آیا انہوں تیر لگ گیا اے بچہ قلب کے کربلا دے میدان چڑھ گیا حضرت حسین اپنے پتیجے دے محمد نو چوم کے ڈگے پہ دے سر تے ہاتھ رکھیا حضرت حسین خیمے جے گینا ویکھیا بھی حالات خراب ہو گنے خیمے جے گئے جیتھے عورتاں سن اینا والے مخاطب ہوئے کہن لگے بیٹی سکینہ بیٹی زینب میریو تیو سن لو پہن واقعہ پہن تمہیں سن لے اپنی بیوی نو کہن لگے سن لو جی اسی شہید ہو جائیے یا نبی دے یاراں وچوں ساڑھے جو جننے شہید ہو جان تو ساں وین نہیں کرنا تو ساں شور نہیں پانا بلکہ کہنا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میری اتیوں پیودا لاشا ویکے تسی وین نہیں پانا کتے نہ بولیاں مار دیں اے نبی دی عالم اے رون دے تے چیخاں پہ مار دے امام حسین واپس آئیں ان کر کے کوڑے تے بیکیں کہن لگے کوفیوں ہون جو ہونے اوتے ہوئی جانے ہون میری آخری گل سن لو حسین ابن علی دا پتر ایک گل کرنی چاہندہ ہے حسین ابن علی والے سارے مخاطب ہو گئے اکھاں تی اکھاں پا دیتیاں حضرت حسین کہن لگے اوے کوفیوں تو آڈے وچوں کنے بندے اس ٹائم جو سن جس ٹائم سانو پیاس لگی سی ساڑھے نانے ساڑھنی پیاس واسطے آپ دی زبانی ساڑھے مونچے پا دیتی اوے کوفیوں آج میرے نکے نکے بچے بھی پیاسے آج حسین بھی پیاسے حسین نو پانی کیوں نہیں دین دے پہن کہن لگے حسین اسا نہیں ہو پانی دینا اور سن لو تیان دینال اینا ظالمہ حملہ کیتا نا میرے پاک محمد یار اے شہید ہوندے شہید ہو گنا حضرت حسین دا کرا تنگ ہو گیا کربلا دے میدان جن ایک بیمان ایندہ نا حسین بن نمیر ایندہ نا حسین ایندہ نامی حسین ایندہ نا حسین بن نمیر نشانہ پگا کے امام حسین نو تیر مار دیں اوے بدبختہ مزاد تانسن جے کلے کلے اللہ دے شیر دے مقابلے چیان دیں انہیں دوروں حملہ کیتا انہیں تیر مارے ان کر کے ایتھے آکے تیر لگانا
امام حسین دا خون وگیا ایک بے ایمان اگے بڑھ دیں ایندا نام زرہ بن شریک اے دوسرا بے ایمان ہے جن نے دوسرا حملہ کیتا ہے ایندا نام زرہ بن شریک اے بے ایمان نے تلوار ماری امام حسین دی بانگ کٹی گئی نا تیسرا بے ایمان امام حسین جس ٹائم بازو کٹیا گیا اند کر کے بیندے گئے نا امام حسین بیندے گئے اے تیسرا بے ایمان اگے بڑھیا ایندا نا کیے سن لو تیان دے نال ایندا نا سنان اے سنان بن انس ایندا نا سنان بن انس اوے ظالمہ تو سڑ جاندو تے چنگا اوے مر جاندا تے چنگا ایندا نا سنان بن انس جن امام حسین دی اے گردن لائی ایندا نا سنان بن انس اے بے ایمان نے وار کیتا امام حسین دی گردن لا دیندے امام حسین دی گردن کٹ کے زمین تے جا پئی پر نبی دے نواسے بولو چکے حضرت صاحب کسے دی تی دے سامنے پیون کو چاٹ مارے تے تی کلو تو وہ نہیں برداشت حضرت صاحب تھوڑا جا پچھے خیال لجاؤ تصور لجاؤ کسے دی پہن گول کسی دے پران کو چاٹا مارے تے وہ پہن کو لوڑے نہیں برداشت آج پہنا تیاں دے سامنے سر لایا گیا امام حسین دا 10 محرم الحرام سارے شہید ہو گئے 70 دے 70 امام حسین دا پورا قافلہ بڑی بے دردی نال کربلا دے میدان شہید ہو گیا ایتھے ہی بس نہیں ظلم دی انتہا ویکھو ایتھے ہی بس نہیں اینا ظالمان ادھر میرے والے ویکھنا ایڈے کوفی بے ایمان نیزہ لائے کے نا نیزہ اوندے ہوتے سل رکھیا امام حسین نیزے ہوتے سر رکھیا امام حسین دا تڑ پاک کربلا دے میدان اور سر رکھیا نیزے تے سر رکھیا سونے دیاں امام حسین دیاں تیاں بھی نال نے بیٹیاں بھی نال نے پہنا بھی نال نے بیویاں بھی نال نے نال نال سر جا رہا ہے امام حسین دا اچھا سر جا رہی ہے واللہ زندہ سن دے تامی اچھی شہید ہوئے نے دے تامی سب تو اچھے کہو سبحان اللہ ابن زیاد دے دربار تے تھال پہنچیا سر رکھیا گیا سامنے ٹیبل پہ سار رکھیا گیا امام حسین دا اے بے ایمان کو لکھ سوڑی اندے کول چھڑی حضرت حسین دے اے رخساراں تے سوٹیاں مار دیں چھڑیاں مار دیں اے چھڑیاں حضرت حسین دے ہونٹاں تے مار دیں ایک نبی پاک دا یار جرا اس ٹائم بڑا پہ جا چکی ہے بعد لکھیا کہ زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ کول کھلے ویندے پیسن کہن لگی او ابن زیاد او ابن زیاد ایڈا ظلم نہ کر ابن زیاد اس ٹائم میں کول سن جس ٹائم سرکار اپنے نواسے حسین دیاں گلاں سرکار چوم دے سن اس ٹائم میں کول سن جس ٹائم سرکار اس حسین دے بلانوں اینا بلانوں سرکار دے ہونڈ لگ گئی ایڈا ظلم نہ کر حضرت حسین دے شہیدوں تو بعد انہاں دے بلان تے بھی چھڑیاں ماریاں گئیاں ادھر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سوتے پیسن خواب اندر ویکھیا نبی پاک آپ سرکار آئے نے نبی پاک بڑی تیزی دے نال خواب اندر ویندے پہنے سرکار دن زلفہ مبارک وال اڈے اڈے سنن جی میں کوئی بندہ کبرایا ہوندے سرکار دے وال سنن حضرت عبداللہ بن
عباس کہن لگے میں وینا بیان سونے نبی کربلا دے میدان چ آئے نے سرکار دے ہاتھ اندر ایک شیشی نبی پاک اندے چ خون پاندے پینے تھلوں خون پھڑ پھڑ کے اندے چ خون پہ پاندے نے عبداللہ بن عباس کہن لگے میں آکھیا سونیاں ایک آدھا خون کٹھا پہ کر دیوں سرکار کہن لگے اوے میرے یار عبداللہ اے میرے شہزادے حسین دا خون ہے تے میں او پہ کٹھا کرنا اے میرے نواز حسین دا خون ہے جنوں ظالمہ بڑی بے دردی نال کربلا دے میدان تے شہید کیتا ہے اون دا خون پہ کٹھا کرنا اے صحابی آندہ میں نیتوں بیدار ہویا میں ساتھیاں نو آکھیا اے ساتھیوں آج اسمان پتہ نہیں کیوں پھٹ گیا آج اسمان پتہ نہیں کیوں نہیں پھٹیا آج نبی پاک دے نواز حسین بڑی بے دردی نال کربلا دے میدان سے شہید کیتا گیا ساتھی کہن لگے تو کہ میں جاننا ہے آندہ میں نو پاک محمد خواب تے سب کچھ ہی دس گئے حضرت حسین نو بڑی بے دردی نال شہید کیتا گیا کربلا دے میدان اللہ نبی دے نواسیاں دی اللہ کروڑا اللہ اربع خربہ رحمتہ نزول فرمائے وآخر دعوانا